سیٹھ صاحب دا پتر آ رہیا باہر دے ملکوں۔ بس سیٹھ صاحب نے کہیا جی شادی کر دیو، لیکن ایہہ وی ایتھوں جا ہی نہ سکے۔ سیٹھ صاحب دے بیٹے دی فلائٹ تے آ رہی۔ ابا جی! ہاں جی۔ ابا جی، السلام علیکم۔ ارے! اللہ خیر۔ میں کہیا ایتھوں کوئی جلوس لنگھیا؟ نہیں صاحب جی۔ تے ٹائر کون ساڑ گیا؟ تے دبئیوں آ وی گئے ہو؟ جی، میں دبئیوں آ گیا یار۔ بڑی خوشی ہوئی تہاڈے نال مل کے۔ ہاں جی، توں وی سلام لے لے۔ ہور ٹھیک ہے نا؟ خیر خیریت نال آئے دبئیوں؟ جی ہاں، شکر الحمدللہ یار۔ اچھا جی۔ صحیح گل ہے۔ اوئے ابا جی کتھے نیں؟ ابا جی ایتھے ہی نیں۔ اوئے ابا جی نوں بلا، اے ماما یانڈا دے منڈیا۔ ایہہ کوئی وڈی پرسنالٹی ہے؟ جی ہاں، فیس بک تے بڑی مشہور فیملی دا منڈا ہے توں۔ بس تسی پاکستان آ گئے، ہن تہاڈی شادی ہو جانی ایتھے۔ بالکل، شادی تے میں کرا لاں گا۔ اک گل تے دس یار۔ کی؟ ایہہ جدوں عورتاں دے گھر بچی بچہ ہون والا ہوندا ہے، ایہہ سوہنی سوہنی تصویراں کیوں ویکھدیاں نیں؟ تاکہ بچہ خوبصورت ہووے۔ تے تیری ماں کی کھلا انجن ویکھدی رہی ہے؟ ہاں۔ کی ہو گیا صاحب جی تہانوں؟ ہاں۔ تہاڈے والد صاحب نے تہاڈی شادی کرنی ایتھے۔ اوئے، شادی کیہڑی؟ ہاں۔ شادی میں بھائی کر آیا واں۔ نہیں، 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 نہیں۔ لے، نہیں، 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 تیری بھین نال کرنی سی؟ نہیں، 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 انج کرن۔ میرے کہن دا مطلب صاحب ہوراں نوں پتہ لگ گیا، اوہناں نوں اٹیک ہو جانا ہے۔ صاحب جی دی کی گل کراں بھائی، ماں تاں ساڈی مر گئی، بعد چ پیو نے پالیا ہے۔ صحیح گل ہے۔ لیکن میں ماں دے بارے چ ایہی کہواں گا کہ مجھاں مجھاں ہوندیاں تے گاواں گاواں ہوندیاں نیں۔ مجھاں مجھاں ہوندیاں تے گاواں گاواں ہوندیاں نیں۔ سارا جگ پھر کے ویکھ لو یارو، ماواں ماواں ہوندیاں نیں۔ پیو بارے کچھ نہیں کہنا؟ نہیں، پیو دی وی آ پاگلا کہ ددھ ددھ ہوندا ہے تے گھیو گھیو ہوندا ہے۔ ہاں۔ ددھ ددھ ہوندا ہے تے گھیو گھیو ہوندا ہے۔ سارا جگ پھر کے ویکھ لو یارو، پیو پیو ہی ہوندا ہے۔ مینوں اس چیز دی بڑی خوشی، توں مینوں من لیا ہے۔ او جا دفع ہو سالیا یار، من لیا تینوں، ایتھے رہندا نہیں۔ اک گل دس۔ ہاں جی۔ ایہہ سوہنی شے اگے رکھی دی ہے یا بھیڑی شے؟ سوہنی شے۔ تے بوٹ منہ تے لوا۔ بڈھی کتھے جے؟ بڈھی نہیں آئی یار، دیکھیں پاکستان دے حالات نہیں بدلے یار۔ مثلاً کی ہویا؟ پاکستان اوسے طرح رہیا ہے۔ ہویا کی صاحب جی؟ ہونا کی ہے؟ اے میں باہروں آ رہیا سی، گڈی تے اتریا ہاں۔ ہاں۔ اے گلی چ میں کی ویکھیا، کلی کڑی نوں چار منڈے چھیڑن ڈئے نیں۔ اچھا۔ اگوں اوہدا بھرا کہندا، اچھا۔ اوہناں نے کڑی نوں چکیا، گڈی چ پا لیا۔ فیر؟ اگوں اوہدا بھرا کہندا، فیر لے گئے اپنے ڈیرے تے۔ اوتھے وی جا کے جبا جپا۔ ہاں، اگوں اوہدا بھرا چپ۔ پاکستان نہیں بدلیا یار۔ سارا واقعہ ساڈے ویہڑے چ ہی ہویا ہے۔ ہاں جی، ساڈی گلی چ ہویا۔ یار، شادی میں کر رہیا واں، ہاں۔ لیکن ابا جی نوں نہیں دسنا۔ اچھا۔ ابا جی نوں ذرا آہستہ آہستہ دساں گے۔ ابا جی نوں توں ہی میرے نال رل کے ایہی دسنا ہے کہ ابا جی، ایہہ نا سیکرٹری ہے میری۔ سیکرٹری؟ ہاں، بالکل۔ ایتھے رہے گی؟ ہاں، ایتھے رہے گی۔ میں وی ایتھے رہاں گا؟ ہاں، توں وی ایتھے رہیں گا۔ بھابی کتھے؟ السلام علیکم۔ ددھ پی تے کچے، ایتھے کچے ہی پینا پینا ہے۔ اچھا۔ ایہہ پاکستان چ تے گیس نہیں آ رہی۔ ہاں جی۔ جانو۔ ہاں جی۔ ایہہ واقعی تیری بڈھی کہ جوئے چوں جتی؟ اوئے بڈھی ہے میری یار، پاگل ہو گیا ہے؟ تیرا اپنا منہ چمیاں دین والا ہے۔ ہیلو۔ آ چل، چل، چل۔ ہائے۔ تے سوہنا منڈا ویکھ کے مرن لگ پیندی ہو۔ ماشاءاللہ۔ جانو، ایہہ کون ہے کالے منہ والا؟ مینوں نہ، ایہنوں نہیں جاندی۔ نہیں، کون ہے؟ ساری زندگی توں دبئی چ گزارتی ہے، ایہنوں نہیں جاندی؟ ہاں۔ کون ہے؟ گانا سنیا، لک 28 کڑی دا، 47 ویٹ کڑی دا۔ ہاں نا۔ اوہ وچ اک آواز آئی نا، آ۔ ہاں۔ ایہنوں نکرے لایا ہوندا ہے۔ ہاں جی۔ اوہنے بڑی مشکل نال میری جان چھڑائی۔ ہاں، ہاں۔ نہیں، دسو سچی صحیح ہے کون؟ نوکر۔ اے نوکر؟ ہاں جی۔ اینوں فارغ کر۔ چل، فارغ ہے توں اج توں آ۔ میں نوکر فارغ ہاں؟ ہاں۔ یعنی کہ غریب آدمی فارغ ہے۔ فارغ۔ ابا جی کول تنخواہ لے تے فارغ ہو، چل دفع ہو جا۔ تمیز ہی نہیں ہے گل کرن دی۔ پاگل، ہن جو کہوے گی، ایہہ کہوے گی۔ تمیز نال گل کراں؟ ہاں جی۔ آئی لو you the کی مطلب ہے؟ میں تم سے پیار کرتی ہوں۔ Shut up! ہاں؟ تیرے مقدراں چ بٹاں دے منڈے کتھوں؟ اوئے، تیرے توں سوہنا بٹاں نوں پھوڑا نکلدا ہے۔ میرا مسئلہ نہیں، میں بٹ ہاں۔ بٹ۔ اے شادی ہو گئی تہاڈی؟ ہاں جی۔ میں نوکر ہاں جی۔ ہاں جی، اچھا۔ نوکر۔ کدی صاحب ہوری چھٹیاں تے جان، ہاں۔ کتے وی جان، میں گھر ہی ہونا، پریشان نہیں ہونا۔ ٹھیک۔ نہیں، چھٹیاں نیں، میں جانا، میں چھٹی آیا واں، میں کہ نال لے کے جانی۔ میں کہیا جان۔ جی جانو۔ ابا جی نوں نہیں دسنا کہ اسی شادی کر لئی اے۔ اچھا۔ ابا جی نوں ایہی دسنا کہ پہلے کہ ابا جی، ایہہ میری سیکرٹری اے۔ ٹھیک اے۔ ٹھیک اے نا؟ میرا بیٹا آ گیا لگدا اے۔ او میرا بیٹا۔ ارے! اوئے بھائی کون ای؟ ہیلو۔ ایہہ تیرے فادر ماموں نیں۔ ہاں، ہاں۔ اوئے بدتمیزا، او میرا، میرا ابو، میرا ڈیڈ، میرے ابا جی۔ میرا کیک پتر۔ ہاں، ہاں۔ میرا بیٹا۔ جانو، ایہہ کون اے؟ ایہہ میرے اج کل ابا جی لگے نیں۔ اج کل کی، پرسوں چوتھ کوئی ہور سی؟ صحیح صحیح دسو، ہے کون؟ ایہہ کون اے، ایہدا دسو۔ ایہہ میری سیکرٹری اے۔ ہاں۔ تے ایہہ میرے ابا جی نیں۔ او تیری سیکرٹری اے؟ ایہہ ابا رکھیا ای؟ او امی کاہلی چ ایہی جم گئی اے۔ اوئے، کی پٹھا سسٹم کرن ڈیا؟ ایہہ کاہلی چ ایہی کر گئی اے۔ اچھا، ایہہ تیری سیکرٹری اے؟ ہاں جی۔ او یار، ایہہ کی پیو نے تکلف کیتا ای؟ او، ہیلو۔ ہاں۔ تکلف کی؟ بیٹا، تینوں پتہ سی نا کہ تیرے پیو دی وی اج کل، ہاں، ٹھیک اے۔ نہیں ابا جی، سیکرٹری غریب عورت اے۔ ہاں۔ اوہ غریب اے؟ ہاں جی۔ اوئے دبئی دی غریب ایہو جیہی تے امیر کیہو جیہی ہوئے گی؟ بس کپڑے کوپڑے لے دتے نیں بھائی، میں کہیا۔ بس ٹھیک اے، اس توں بعد توں اپنی امی سب لا لا لا، بڑی گل ہوئی۔ کوئی گل تاں نہیں نا، شیر بھکھے بیٹھے نیں، کتے کھیر کھا رہے نیں۔ پچھنی تہانوں چاچا جی۔ ایہہ کون ماموں جی؟ تیرا کزن۔ ایہہ تاں تکلف ای کیتا جے، دکان نویں کھولی۔ اوئے، اوئے۔ ایہہ دکانداری تہاڈی نہیں؟ میرے کول چور دا پتر ایتھے۔ اوئے چور دا پتر، میں اس بندے دا پتر آں جنہوں تیرے پیو نے بھین دتی اے۔ او سدھی طرح کہہ، میرے بھنوئیے دا پتر ایں توں۔ اوہی اے، اوہناں نے کیہڑی کڈھی، تسیں دتی آ۔ ہاں۔ کی حال چال اے؟ اوئے، اوئے، اوئے۔ منہ لا، منہ نال گل کر۔ عملے دے بندے آ، فیروزہ، کی ہویا؟ عملے دے۔ بھیڑیے، ساڈا وی ایتھے ای داء لگدا، نہیں تے پچھے تے توں انج ای پھرنی جیویں تیری امی نوں چرس تے میں لایا سی۔ میں دو سگرٹ پیائے، خالہ جی پکے ہو گئے۔ منہ نال گل کر، اچھا۔ اسیں مسلمان آں۔ ایہہ ہے کون؟ میں نہیں پچھانیا۔ نہیں۔ ایہہ ایتھے رہندے نوں ددھ ددھ پا دئی دا۔ ایتھے پلن ڈیا۔ ددھ ددھ پا دیندے نیں تے پاؤ نا۔ ابا جی پیالی پا دے۔ نہیں، صحیح دس، توں ہے کون؟ میں اوہ واں جیہڑا عورتاں نوں اللہ دے ناں تے بچے دینا۔ ایہہ عورتاں نوں اللہ دے ناں تے بچے دینا؟ ہاں۔ تے بھین نوں وی دے، وحشی دے گیٹاں چ وجن ڈئی۔ کھوتی کے بچے، بھین نوں کون دیندا؟ ایہہ وحشی کون اے؟ ایہہ وحشی میری جان اے، اچھا۔ میری زندگی اے، میری جان اے۔ توں کہندی سی نا کہ میں تینوں کہنا، تیرے لئی جان وی حاضر اے۔ ہاں۔ ایہہ حاضر اے۔ وحشی نوں چھڈو، ایہہ بڑا وڈا مشہور آدمی اے۔ کیویں؟ ایہہ جیہڑا۔ تسیں عارف لوہار دی جگنی سنی اے؟ ہاں۔ اللہ والیاں دی جگنی چ۔ ہاں۔ اوہدی فیملی پوری، ایہدی فیملی اوہدے چ گاندی اے۔ کیویں؟ اچھا۔ اوہ عارف لوہار صاحب اگے گا رہے نیں، اوہ پچھے پوری تکلیف چ کہہ رہی، اے اللہ والیاں دی جگنی، اے اللہ والے۔ پچھے ایہدی امی چرس والا سگرٹ لا کے کہہ رہی، دم گھٹ کوں، دم گھٹ کوں، دم گھٹ۔ سوری۔ بیٹا، ایہہ کلا نہیں آیا، بھائی، ہاں۔ تیرے دوویں کزن آئے نیں۔ اوہ ایتھے رہندے پئے نیں؟ آہو، باہروں آئے نیں، باہروں۔ کیہڑے باہروں؟ او میرا لالا وی نال، ایڈی کیہڑی گل اے، دوویں اکٹھے آئے آں اسیں۔ دوویں آئے نیں۔ دبئیوں۔ ہاں، دبئیوں۔ 5 سال رہ کے آئے آں۔